پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت پاکستان میں دہشت گردی دی مالی معاونت منصوبہ بندی اور باضابطہ کاروائیاں کرتا ہے۔ پاکستان سن کئی بار پاکستان پار وچ ہونے والے دہشت گردانہ حملے وچ بھارتی رابطے دے ملوث ہونے وچ ناقابل تردید ثبوت پیش کیتے ہیں۔ ایک ثابت کیتی ہوئی حقیقت ہے کہ بھارت TTP دے عناصر کو پاکستان دے خلاف اپنے ناپاک عزائم دے واسطے بطور پراکسی استعمال کر رہا ہے۔ 16 دسمبر 2014 وچ TTP دی طرف تے پشاور وچ آرمی پبلک سکول دے اُتے ہونے والے سفاکانہ دہشت گرد حملے دی منصوبہ بندی اور مالی معاونت بھی بدنام زمانہ راہ سن کیتی سی۔ یہ بھی ثابت ہویا کہ آرمی پبلک سکول قتل عام دے ماسٹر مائنڈ اور دوئے لوگ حملے دے وقت افغانستان وچ بھارتی کونسانے دے نال رابطے وچ سے۔ بھارت پاکستان دے خلاف اپنے ناپاک عزائم دے حصول دے واسطے میڈیا، سائبر ٹیکنالوجی اور دہشت گردی کو بڑے ہائبرڈ ٹولز دے طور دے اُتے استعمال کر رہا ہے۔ پاکستان بدنام زمانہ راہ دی طرف تے ٹارگٹ کیلنگ اور جاسوسی دا لگاتار نشانہ بن رہا ہے۔ بھارت دہشت گردانہ حملے دے ذریعے پاکستان کو غیر مستحکم کرنے دی منظم مہم وچ مصروف عمل اور ملوث ہے۔ مارچ 2016 وچ گرفتار کیتے گئے بھارتی دہشت گرد گلبھوشن یادیو سن پاکستان وچ دہشت گردانہ سرگرمیاں وچ بھارت تے ملوث ہونے دے بارے وچ مال کما دینے والے انکشافات کیتے سے۔ گلبھوشن یادیو پہلے ہی پاکستان وچ راہ دی سرپرستی وچ ہونے والی دہشت گردانہ کاروائیاں دا اعتراف کر چکیا ہے۔ گلبھوشن یادیو پاکستان دے خلاف دشمنی اور ریاستی سرپرستی وچ بھارتی دہشت گردی دا جیتا جاگدا ثبوت ہے۔ انتہا پسند مودی دی زیر قیادت بھارتی حکومت پوری دنیا وچ اپنے سفارتخانہ کو اپنے جاسوس سفارتکاراں تے پیس وچ خفیہ کاروائیاں دے واسطے استعمال کر رہا ہے۔ مودی حکومت اپنے ناپاک اقدامات اور ریاستی سرپرستی وچ دہشت گردی دے ذریعے علاقائی اور عالمی امن دے واسطے بہت بڑا خطرہ بن چکی ہے۔ مودی حکومت پاکستان اور دنیا دے دوئے ملکاں وچ دہشت گردی دی مالی معاونت اور سرپرستی کر کے بین الاقوامی قوانین دی خلاف ورزی دا مرتکب ہو رہی ہے۔ بھارت سن پاکستان دے خلاف دہشت گردی دی مالی معاونت اور سرپرستی کر کے بین الاقوامی اصولاں دی خلاف ورزی کیتی ہے۔